اندر ورفعنا کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جان نے، اے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے، اوے کر کر وچ پہنچیا دیکھو نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، کال جے ٹھار دا نام محمد والا، جیڑا تے کلیجہ نا وہ نبی پاک دا نام سن کے ٹھر جاندا ہے، تے جس کلیجے وچ کینہ ہے وہ خدا دے پیغمبر دے نام سن کے ٹھردا نہیں۔ تے فرماتے نے جے اعتبار نہیں نا، جے نائی اعتبار چلو، جے نائی اعتبار چلو مکہ شریف جی، جے نائی اعتبار چلو مکہ شریف جی، بیت اللہ اندر جستا بانی حنیف جی، ہر ہر ملکوں پہنچل جوان ضعیف جی، کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دنگ، نام محمد والا۔ میں کھلو جانا اچھی جگہ تے، تسی کھلو جاؤ تھلے، پہچان کرائی جانا تے تسی سیانی جاؤ، اچھے کھلو کے ذرا مارو سیان جی، اچھے کھلو کے ذرا مارو سیان جی، آؤ پھر دے جے بچے دیکھو عربی جوان جی، گورے نسو نالے رومی پلوان جی، او شامیاں دا رنگ ویکھو ڈلکا تے امار دنگ، نام محمد والا۔ اے ساولیاں رنگاں والے ہندوستانی جائیں، ساولیاں رنگاں والے ہندوستانی جائیں، مدرے تے پھینے نک اے چینی جاپانی جائیں، گورے تے پتلا پتلے زلفاں والے ایرانی جائیں، اے ہر ایک مرید میری سچی سرکار دنگ، نام محمد والا۔ اے گورے تے پارے چہرے اے کابل خراسان دیں گی، غزنی تے بلخی موٹے اے سونے نشان دیں گی، لوگ فراسی تونا اے لمیاں سوام دیں گی، کالا تے موٹا چہرہ اے حبش دیار دنگ، نام محمد والا۔ صلی اللہ جرمن ڈنمارک جنا دے چہریاں تے ڈالی گئی، ناروے سویڈن اچے نک ڈالی جائے، ارس انگلیڈی چٹا رنگ کمالی جائے، نور ایمانی چہرے چمکا پیا مار دنگ، نام محمد والا۔ اے سسلی تے ٹیونس والے اے بانکے جوان نہیں، آج ردیا والے اے مقدر پلوان نہیں، برمی تے تبتی جی مدری جی شان نے تے دور برنڈ دی آیا، اے لشکر ابرار دنگ، نام محمد والا۔ صلی اللہ لوگ امریکن لمے تے سرا دے پارے نہیں، قدمیانے گورے اے اندلے سی سارے نہیں، اٹلی تے مصری رنگ اے گورے نیارے نہیں، ہر ایک جے خاتم میرے احمد سردار دنگ، نام محمد والا۔ ہونے خلقت آئی کیوں ایڈی ایڈی دوروں اے واٹا کٹ کے تے پینڈے کر کے آئی کیوں؟ شار کہندا دساں ہن لوکاں جویں، دساں ہن لوکاں جویں اے خلقت آئی جائے، کلمے دی عاشق حالت
اے بانگ سدائی جائے میں نبی دا غلام ہر ایک اے دیندا دہائی جائے کھچ لے آیا ہر نو اے خلق سردار دز نام محمد والا انکا لعلا خلق عظیم. میرے پیغمبر تو پاک پڑے خلق کہ میرے محمد کی سیرت پاک کا ایک پہلو کہ خلق عظیم. اللہ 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 تعالیٰ نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. میرے پیغمبر تو بہت بڑے خلق ہوتے ہیں. یا اللہ تیرا شکر ہے تو ایسے پیغمبر دے امتی ہون دا سان شرف بخش اطمینان نال بیٹھ کر. اللہ تیرا شکر ہے کہ تو ایسے پیغمبر دا امتی بنایا. میرے قابل احترام بزرگ اگر میری کچھ آواز اور میرا گلا میرا ساتھ دینا تے خلق عظیم دا منظوم واقعہ سمامہ بنا سال والا جس کا نام ہے چوک حبیب تاڑی سینے نو ٹھار دی وہ بھی میں تھوڑی خدمت سے سناندا. لیکن ان تک بات گفتم دا بدل ترسیدم شاید انشاءاللہ جو 23 تاریخ اور 27 تاریخ ہے اگر اللہ پاک نے کچھ امداد فرمائی تو